محمد جنید اسلم بغدادی صاحب سے میں ملتمس ہوں آپ تشریف لائیں اور آج کی اس بابرکت ٹرانسمیشن میں مبارک ساتوں میں آج کی تاخیرات میں اپنی محبتوں اور عقیدتوں کے خراج حضور آقا کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں پیش کرنے کی سعادت حاصل کریں گے۔ درود کا نذرانہ اپنے لبوں پر سجاتے ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ۔ بسم اللہ۔ رحمت دی تصویر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، رحمت دی تصویر مدینہ، سنیا دی جاگیر مدینہ، سنیا دی جاگیر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، مر جاواں تے لکھ چھڈیا جے، مر جاواں تے لکھ چھڈیا جے، کفن اتے تحریر مدینہ، کفن اتے تحریر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، اور راجا راجا کر دینا، راجا راجا کر دینا، تک لیندی جے ہیر مدینہ، تک لیندی جے ہیر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، ہر عاشق دا او قبلہ کعبہ، ہر عاشق دا او قبلہ کعبہ، سب شہراں دا پیر مدینہ، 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 عاشق دی جاگیر مدینہ، رحمت دی تصویر مدینہ، عاشق دی جاگیر مدینہ، دل سونے نال لا بیٹھا وا، دل سونے نال لا بیٹھا وا، اپنی بات بنا بیٹھا وا، دل
बात बना बैठा दिल सोने नाल ला बैठा दिल सोने नाल ला बैठा अपनी बात बना बैठा अपनी बात बना बैठा अपनी बात बना बैठा इथों ही लभना इथों ही लभना इथों ही लभना इथों ही लभना हुजूर का आशिक जब मदीने पहुंचता है ना तो वो मांगता है सरकार से तो सरकार अता करते हैं तो वो फिर कहता क्या है इथों ही लभना इथों ही लभना इथों ही लभना इथों ही लभना तायो बेपरवाह बैठा तायो बेपरवाह बैठा अपनी बात बना बैठा दिल सोने नल ला बैठा अपनी बात बना बैठा माशाअल्लाह माशाअल्लाह जुनैद असलम बगदादी साहब ज़िक्र मुस्तफ़ा की सादत हासिल कर रहे थे।